ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين اللہ تعالیٰ دی حمد و ثنا و بعد بے شمار لا تعداد درود و سلام
امام کائنات حضرت محمد رسول اللہ سارے درود پاک پڑھو محبت اور پیار دے نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتاں نازل فرمائے۔ دوستو بزرگوں، پچھلے جمعے تو تسی حضرت ابراہیم علیہ السلام دی سیرت سن رہے آ رہے ہو۔ آج بھی انشاءاللہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دیاں چند جھلکیاں بیان کراں گا۔ دعا کرو اللہ منوں گنہگار نوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور مولا کریم سبنا دا آنا مل بیٹھنا اللہ اپنے دربار سے قبول فرما لے۔ ابراہیم علیہ السلام بعد لکھن والے لکھے 40 دن اگ جے رہسن، اور 40 دنوں تو بعد جس وقت اللہ سبحانہ نے اپنے یار دی مدد فرما کے نا صحیح سلامت اللہ سبحانہ نے باہر لے آندا، نمرود بے ایمان نے ویکھیا ایتھے گل بات کیتی نا، کئیاں نے کلمہ پڑھ لینا اور چھتی نال ہی اپنے شاہی محل چ لے گیا۔ آندا ابراہیم آ کلے بیٹھ کے گل کرنے اندر کمرے چ اپنے شاہی کمرے چ لے جا کے نا ابراہیم علیہ السلام نو جیڑا ابراہیم علیہ السلام نال گلاں باتاں کیتیاں، جڑا بھی مکالمہ ہویا نا اللہ سبحانہ نے سارے الفاظ قرآن بنا کے اپنے پاک محمد دے سینے تے اتار چھڈے نے۔ نمرود آندا ابراہیم مینوں ایک گل تے دس، تیرا رب کون ہے جن نے 40 دن اسی اپنا ساریاں طاقتاں صرف کر لیاں نے، اساں اپنا زور لا لیا کنے تینوں بچائے، اور تیرے رب دیاں کوئی چند گلاں سنا۔ رب تیرا کون ہے؟ جناب ابراہیم علیہ السلام کہنے لگے ربی العظیم یحیی و یمیت، ربی العظیم یحیی و یمیت۔ نمرود میرے اللہ دیاں صفتاں جو، میرے اللہ دیاں صفتاں جو ایک کیویں صفت ہے، ربی العظیم یحیی، میرا رب ماردا بھی میرا رب زندہ بھی کر لیندا، زندگی موت میرے اللہ دے اختیار اندر ہے۔ نمرود آندا ابراہیم اے کوئی ایڈی خاص صفت نہیں، آنا اوہی و امید، میں بھی زندہ کر لینا میں بھی مار لینا۔ جناب ابراہیم علیہ السلام دے کہنے لگا ایک بندے نو پھانسی دا ڈرے، آندا اینوں تھلے اتار دیو، ایک چنگا بھلا لگا جاندا بندہ اینوں پھڑ کے پھانسی لا دیندا، آندا ویکھے نا او مرن لگا سی میں بچا لیا،
اینوں میں پھڑ کے مار دیتا ہے۔ حالانکہ ابراہیم علیہ السلام نے جو سوال کیتا سی میرا اللہ مردے زندہ کر دیں، نالی نمرود بیمان پلٹا مار گیا، آدھے کم میں نہیں کر لینا۔ ابراہیم علیہ السلام نے سوچیا انہیں تھے عقلی دلیلان کم نہیں آنگیاں، جلدی نالی اگلا سوال کر دیں دے، آدھے وَإِنَّ اللَّهَ يَعْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ۔ اے نمرود میرے اللہ دیاں نشانیاں جو ایک نشانی ایویاں، فَإِنَّ اللَّهَ يَعْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ۔ جڑا میرا رب نا جنوں میں رب منے اے سورج ایڈا وڈا سورج انوں مشرق چوں نکال دے، جے تو رب تے مغرب چوں نکال کے دکھانا، او نمرود تے نہیں کہہ سکدا میں یہ کام کر لینا۔ قرآن دے فَبُہِتَ الَّذِی کَفَرَ، اے بے ایمان مایوس ہو گیا، پریشان ہو گیا، ذلیل ہو گیا۔ اللہ اپنے یاروں ہمیشہ ہر میدان جی عزتاں علی نواز دیں، اللہ اپنے بیلیاں دے دشمناں دا دنیا تے منکارا کر دیں، اللہ اپنے یاراں دی کانڈ نہیں لگن دیندا سونیا۔ حضرت ابراہیم علیہ السلام نو اے نمرود آندا ابراہیم کدی اکھاں نال مردے زندہ ہوندے ویکھے کہ نہیں؟ ایویں دسی جان۔ ابراہیم علیہ السلام دے دل اندر ایک کھٹکا جا پیدا ہو گیا۔ نمرود نے مینوں کہندا سوال کر دتے، باہر آیا اسے ٹائم کہن لگے رب آرینی رب آرینی رب آرینی کیف تحیی الموتی۔ اللہ سونیا ہو میں اکھاں نال مردہ زندہ ہوندا ویکھن۔ نمرود نے آکھیا آکھی ویکھیا میں دسی جان۔ اللہ نے میرے یار کالا افلم تؤمن، اور میرے ابراہیم کیا تیرا میرے ایمان تے یقین نہیں؟ آکھیا اللہ بلا بلا اللہ جی یقین تے ہے، لیکن میں جانا میرا دل مطمئن ہو جائے۔ اللہ پاک فرمان لگے اور میرے ابراہیم چار پرندے لے انہاں چوانوں اپنی زبان تے حلال ہے، یعنی جویں تسی بلاؤ جڑی زبان تے بلانا جنہاں نوں حلال ہو انہاں نوں دانا پاؤنا۔ جس ٹائم تہاڈی زبان سمجھ جان اے تہاڈے اشارے تے آن لگ پین، اس ٹائم انہاں چوں پرندیاں نوں ذبح کر دیں میرے یار۔ اللہ سونیا پھر کی کراں؟ اللہ پاک فرماندے نے اوے میرے خلیل او پہاڑ دی چوٹی تے رکھ دیں، انہاں نوں ذبح کر کے بوٹیاں بنا کے انہاں دیاں کھلاں لا کے بوٹیاں بھی آپس سے ملا دیں، بوٹیاں بھی آپس سے رلا دیں، او پہاڑ تے رکھ دیں۔ اوے میرے یار ایک پرندے دی سری پھڑ کے کر کے بلائیں، جویں تو اپنی زبان تے ہلایا ہوئے گا اس انداز نال جندی مرضی سری لے کے نن اس گوشت والے کر کے آواز ماری، میری قدرت دا کرشمہ ویکھی۔ حضرت ابراہیم علیہ السلام ایک کبوتر لے آنا، ایک مرغا لے آنا، دو جانور ہو لے کے ذبح کر کے بوٹیاں بنا لیاں۔ قرآن دا سما تو ہونا یاتین کا سایہ، اور میرے یار ان جندی مرضی سری پکڑ لیں، اندی چونچ جو پھاڑ کے نو بولا۔ حضرت ابراہیم علیہ السلام انج کر کے چونچ جو پھاڑ کے نو بولایا۔ اسی جویں مرغیاں نو اپنے انداز چ آوازاں مارنے آں، جویں کبوتراں نو آوازاں مارنے آں، انہی جانور نو آواز ماری۔ اللہ دا قرآن آندا ثم تؤمن یاتین
کا سایہ اے میرے خلیل آواز دا دینا ابراہیم علیہ السلام اند کر کے کبوتر دا سر پھڑیا اے بوٹیاں والے کر کے کبوتر نو آواز ماری اللہ دے نے میں اپنی قدرت دا کرشمہ کھا دیتا اے سارے گوشت دے وچوں کبوتر دیاں بوٹیاں نکھڑ نکھڑ کے الگ الگ ہو کے اڑدیاں آ رہی نے ایک کبوتر دی تون والے بوٹیاں اڑدیاں آ رہی سونیاں ابراہیم علیہ السلام اگوں ویکھیا کہ بوٹیاں قریب آ گئیاں نے انہاں چھتی نال او کبوتر دا سرا رکھ کے نا اگے مرغی دا سرا کر دیتا ویکھاں بلا کی بن گئی اللہ دا میں قدرت کرشمے دکھا رہا سا اسے ٹائم کبوتر دیاں بوٹیاں پیچھے ہو گئیاں اگوں کبوتر دیاں بوٹیاں پیچھے جا رہی ہیں مرغے دیاں بوٹیاں کے آ رہی ہیں میں کیا لے یار خلیل دیکھ لے جو جانوراں دیاں انہیں جوان دیاں تونا پھڑ کے جوان آواز لائی اللہ دا میں چارے جانور بنا دیتے جی میں پہلوں بول دے سن میں بلا دیتے یہ تو ثابت ہے ربی العظیم ربی العظیم ربی العظیم اویا کیتا بنا لن دنیا دیاں طاقتاں نہیں مار سکتیاں ربی العظیم ربی العظیم یحیی و یمیت میرا اللہ ہی زندہ رکھ دے میرا اللہ ہی مار دے ساری دنیا ہی لے جائے ایک وال بھی نہیں ہو سکتا نا بعد لکھن والے آنے کے گل پڑھتے آنا سننے والے حضرت ابراہیم علیہ السلام دانی کا اماں جی سارا دن آل ہو گیا اماں جی سارا دن آل شادی حضرت ابراہیم علیہ السلام انہوں نے یہ تو ہجرت کرن دا ارادہ کر لیا بلکہ اللہ دا حکم آ گیا اوے میرے خلیل اتوں نکل جا بابل شہر چ میرے عذاب آن لگے اوے میرے یار نکل جا بابل شہر چ میرے عذاب آن لگے کیونکہ نبیاں نو اللہ دس دیندا ہے سونیوں نکل جا علاقہ چھڑ دیو ابراہیم علیہ السلام ڈر کے گھبرا گئے اللہ دے عذاب آن لگے کیونکہ ابراہیم علیہ السلام اللہ دے نبی نے وہی پہلو آ چکی نبوت پہلے مل چکی ہے جیسا ٹائم کروں باپ نے ماریا سینہ جا کے پہاڑ دی چوٹی تے بہ گئے لگتاں تھلے لمکا کے پہاڑ دی چوٹی تے بہ گئے ایک آن والا پچھوں ہلان گئے آن والا پچھوں انہاں دوہاں موٹیاں تو پھڑ کے ہاتھ لان گئے ابراہیم علیہ السلام پیچھا بے کے ڈر گئے میں پہاڑ تے بیٹھا منوں کون دیکھن لگ گئے آواز آئی خلیل ڈرنا میں جبریل اللہ دی وحی لے گیا آکھیا جبریل کاتی وحی لے آندی آکھیا حضرت اللہ دا میں اپنے ابراہیم نو نبی بنا دیتے ہیں نبوتیاں بشارتاں لے کے آیا ابراہیم علیہ السلام چونکہ نبی پہلے بشارتاں مل چکیاں سن ابراہیم علیہ السلام اللہ دا حکم آ گیا اور میرے یار چھڑ دے بابل چھڑ دے اے بیبل چھڑ دے ایتھے میرے عذاب آن لگیں گے حضرت ابراہیم علیہ السلام جن کو نال دو چار ساتھی ہے سن انہاں نوں نال لے آنا نکل پے ٹردیاں صفا شہر اندر آئنا صفا شہر اندر ابراہیم علیہ السلام نے وقت گزاریا حتیٰ کہ 24-25 سال انہاں تے ٹائم گزاریا حضرت ابراہیم علیہ السلام جاندیاں صفا اندر چلے گئے سونیاں وہ بھی ٹائم آئے اس شہر اندر صفا اندر قید سالیاں پہ گئیاں ایتھے قید سالیاں پہ گئیاں ابراہیم علیہ السلام اللہ کا حکم آ گیا اوے میرے یار ابراہیم صفا دا علاقہ
بھی چھڑ گئے حضرت ابراہیم علیہ السلام صفا دا علاقہ چھڑ کے نا اتھوں نکل گئے نا راستے اندر ایک ملک آیا ایک شہر آیا اور جندہ نال خلیل ابراہیم علیہ السلام تھے پہنچے صفا اندر قید سالیاں پہ گئیاں انیاں قید سالیاں یہ لوگ پیچھے چل کے آئے آگے کہنے لگے ابراہیم علیہ السلام دی صفا اندر قید سالیاں پہ گئیاں نے جڑے تسی کنویں تو پانی پیندے سو اس کنویں دا پانی خشک ہو گیا سارا صفا شہری پریشان ہے حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے اے ساتھ میریاں پیٹاں لے جاؤ انہاں پیٹاں اوتھے اس کنویں تے کھڑیاں کر دینا اپنیاں پیٹاں اپنیاں بکریاں ہی لے آنا اس کنویں تے میرے جانوراں انہاں میرے پیٹاں اوتھے کھڑیاں کر دینا میرا اللہ انہاں پیٹاں دی برکت نال اللہ اس کنویں تے پر اللہ پانی لے آن گے اللہ قید سالیاں دور فرما دیں گے نالک میری شرط سارا صفا شہر اس کنویں تو پانی بھر لیں پر جس عورت دے خاص تے آئے ہون جڑی عورت حیضہ ہوئے ایس کنویں تے لاگے نہ آئے جے دوبارہ کوئی حیضہ عورت اس کنویں تے لاگے آئی مینوں میرے اللہ نے دس دیتا میں پانی خشک کر دیاں گا ابراہیم علیہ السلام دے کہنے دے انہاں پیٹاں نوں نال لیا اس کنویں تے لے گئے اللہ دیاں رحمتاں دا نزول ہو گیا اللہ نے ابراہیم علیہ السلام دیاں انہاں پیٹاں دی وجہ کر کے صفا دیاں قید سالیاں ختم فرما دتیاں حضرت ابراہیم علیہ السلام نے چونکہ آکھیا سی کوئی بھی حیضہ عورت اس کنویں تو پانی نہ بھرے کتنے سال تک میں ٹائم لگتا گیا ایک دن ایک حیضہ عورت اس کنویں تے لا کے آئی نا اسے ٹائم اس کنویں دا پانی خشک ہو گیا کیونکہ میرے اللہ دا ڈر ایس کنویں دے نزدیک عورت نہ جائے سن لو دھیان دے نال حضرت ابراہیم علیہ السلام کتنے سال تے رہنا اللہ دا حکم آ گیا اوے میرے خلیل اتھوں بھی اگاں نکل جا حضرت ابراہیم علیہ السلام ماں جی سارا نوں نال لے آنا اتھوں نکل پینا راستے اندر ایک علاقہ آ گیا نا اتھوں دا بادشاہ بڑا ظالم ہے اتھوں دا بادشاہ بڑا بدمعاش بڑا عیاش ابراہیم علیہ السلام نوں میرے اللہ نے دس دیتا نا اوے میرے یار ابراہیم اتھوں دا ظالم بادشاہ ہے او جے پوچھے تے آکھی میری بہن اے میری اسلام دی بہن انہوں پوچھے تے او کہے میرا اسلام دا بھائی اے بڑا ظالم بادشاہ ابراہیم علیہ السلام اما جی سارا دے نال اتھوں نکل گئے جو یا خلیل جو باہر نکلے جاندیاں جاندیاں ایک گلاں نکل گئیاں ایک ایسی لڑکی آ رہی ملک مصر والے ایسی عورت آ رہی جنوں ویکھ آسمان دا جنمی شرما جاندے اوے شام کوٹیاں سن لیتے آن اللہ دی اے زمین تے جویں نبی علیہ السلام تو بعد سب تو زیادہ حسن والے حضرت یوسف علیہ السلام جویں حضرت یوسف علیہ السلام مرداں وچوں میرے نبی تو بعد نبی علیہ السلام تو بعد حضرت یوسف علیہ السلام سونے ایویں عورتاں وچوں اما جی سارا علیہ السلام یہ ساری عورتاں چوں سونیاں اج کر کے تھما پہ گئیاں ایک لڑکی آ رہی ہے جنوں ویکھ آسمان دا جانوی شرما جاندے ایندے ملازم ایندے سپاہیاں پیمانا حضرت ابراہیم علیہ السلام نوں گرفتار کر کے نا ماں جی سارا نوں اے دیوں
بادشاہ دے حوالے کیتا اما جی سارا علیہ السلام ایک بہترین شاہی لباس لے آگے پیش کیتا گیا اے لباس پہن لو اما جی سارا نے غسل کر کے لباس پہن لیانا پھر کیوں بادشاہ نے اپنے کمرے چ طلب کیتا اما جی کہن لگیاں اوے بادشاہ میں 2 رکعتاں پڑھنیاں چاہنیاں میں 2 رکعتاں پڑھنیاں چاہنیاں مینوں نماز پڑھن دیاں اجازتاں دے اے آندا چل پڑھ لے نماز دی کیڑی اینوں نہیں پتہ اے دیاں یاریاں رب نال اینوں نہیں پتہ اے دارا رب نال اس ظالم نوں نہیں پتہ اے دی ڈائریکٹ کال چل جانی اینوں نہیں پتہ امر جنسی کال ہون لگی دوواں رکعتاں دے اندر ماں جی سارا جس ٹائم نماز نیتیاں نے اے بے ایمان کولوں رہا گیا اے نماز دی حالت دے اندر اد کر کے اپنا ہاتھ اگے کر اما جی نو ہاتھ لان لئی اللہ تیریاں قدرتاں اینے ہاتھ اگے کیتا اس بے ایمان نو مرغی دا دورہ پے جاندا ہاتھ اگے کر دے مرغی دا دورہ پہ گیا اے بے ایمان ڈگ پیا اندے منہ چ جھگ آ گئی اے ماں جی سارا نے ویکھیا سلام پھیریا آندیاں نے اللہ سونیا اے مر جانا میرے پیٹے لگ جائے گا اللہ سونے نو کچھ نہ کرے دوبارہ اللہ نے ٹھیک کر دیتا نا اے بے ایمان دوبارہ کے ہاتھ کر رہے دوبارہ پاں کر رہے انہوں پھر مرغی دا دورہ پہ جاندے ماں جی سارا نے پھر دعا منگی انہیں تیسری بارہ پھر ہاتھ کیتا ان دی ساری بائی خشک ہو جاندی انہیں سمجھو ساری بانوی فارج پہ جاندے ان دا بازو لٹک جاندے ماں جی سارا نو کہن لگا آندنی سارا میں اللہ واسطے معاف کر دیں میں تینوں ہوں کچھ نہیں آندا ماں جی سارا نے دعا منگی اللہ سونے انہوں کچھ نہ کرے ماں جی سارا دی دعا دی برکت نال اللہ نے اس بے ایمان دی پانی ٹھیک کر دی نال آندا سارا مینوں ایویں لگدا ہے تو انسان نہیں مینوں ایویں لگدا ہے تو انسان نہیں اے تیرے ورگی ایک لڑکی پہلوں بھی میرے کول ہے بعد لکھن والا لکھے ہے کہ دی اپنی بیٹی بعد لکھن والا لکھے ہے ویسے کوئی لونڈی دے دربار چ رہندی نہیں اوے جندا نام ماں جی حاجرہ علیہ السلام آندا نہیں سارا ایک تینوں لونڈی دین لگا ایک تینوں خادمہ دین لگا جویں دی تو اونج دی ہوئے انہیں ماں جی حاجرہ نو حضرت سارا علیہ السلام نو لونڈی دے طور تے تحفہ دے دیتا ادھر ابراہیم علیہ السلام جیلے بند سن ابراہیم علیہ السلام دو رکعتاں دتیاں اللہ سونے اج زمین تے تھوڑے جے مسلمان اللہ ساڈیاں حفاظتاں فرما اللہ دا یار اللہ دا بیلی نماز نہیں دیندا اللہ نے میرے خلیل میں تیرے دل دا وہم بھی نکالنا چاہنا متا تیرے دل چ کھڑکا ہے پتہ نہیں کی ہوندا پیا تے کی نہیں میرے یار نماز نہیں دتیوں میں نماز دی حالت اندر جنیاں بھی درمیان چ اما جی سارا علیہ السلام تک جنیاں بھی دیواراں جننے بھی مکان نے اللہ نے سارے شیشے دے بنا دیتے اوے میرا یار اکھی ویکھ لے متا تے دل تے دھڑکا نہ رہ جائے اکھی ویکھ لے کی بیان دے ابراہیم علیہ السلام سارا کچھ ہی ویکھن رہے اوے شام کوٹیاں اللہ اپنے یاراں دی کانڈ نہیں لگن دیندا اللہ اپنے پیریاں نو کسے میدان تے اللہ شکستاں نہیں آن دیندا اللہ اپنے یاراں نو کبھی ضائع نہیں کردا اوے دعا کر مولا سانو بھی اپنا یار بنا لے تسی آمین کہہ تمہیں آوازارو اچھی آمین کہہ دیوں اللہ سونے سانو اپنا بیلی بنا لے اچھی آمین آکھو اللہ سونے اپنا یار بنا لے سانو اپنا بیلی بنا لے حضرت ابراہیم علیہ السلام اما جی سارا دن آل ٹر پہنے اور لونڈی دے طور تے ماں جی حاجرہ اے بھی
ملیاں اے بھی نال ٹر پین اوے شام کوٹیاں اللہ دیاں مرضیاں میرے اللہ دیاں تقسیماں ٹائم لنگدا گیا وقت لنگدا گیا ابراہیم علیہ السلام دی عمر 80 سال دی ہو گئی نا 80 سالاں دے ابراہیم علیہ السلام اندر کر کے ایک دن ویکھیا داڑھی تے وال چٹا گئے اندر اللہ سونیا اے کی معاملہ اے وال کیوں میرا چٹا ہو گئے ابراہیم علیہ السلام نو اللہ نے آکھیا میرے ابراہیم اے بزرگی دی نشانی ہے اے چٹا وال بزرگی دی نشانی ابراہیم علیہ السلام کہنے لگے اللہ سونیا جے بزرگی ہے تے میرے سارے وال چٹے کر دیں اللہ نے کچھ دنوں وچ سارے وال چٹے کر دیتے ہڈیاں کمزور نے وال سارے چٹے ہو گئے نے حالے تک بیٹا نہیں حالے تک پتر نہیں او شام کوٹیاں مرضیاں میرے مالک دیاں او جاوے تے کسے نو بیٹا دیوے یا نہ دیوے او جاوے پچھلے بار جا کے 80 سالاں بعد دے دیں تقسیماں ساریاں میرے رب دیاں اے قرآن دے یا بولی میں یشاء ناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ جنوں چاہے بیٹیاں دے اور جنوں چاہے بیٹے دے کیوں بڑھا باپ شعیب تے بڑھتا کوئی نام اور بڑھا باپ شعیب تے بڑھتا کوئی نام پیاں بیٹیاں بکریاں چار دیاں بڑھا باپ شعیب تے بڑھتا کوئی نام پیاں بیٹیاں بکریاں چار دیاں بالا نہیں سی شعیب دا دل کردا اور شام کو دیا بالا نہیں سی شعیب دا دل کردا اور لذتا چچے سبحار دیاں دار اصل عقیدے دیاں کملے آنے شانہ سمجھیاں ہی نہیں کردگار دیاں اوے کتے اللہ دیاں مرضیاں اوے کتے نبی نو کٹھے پارا دے چھڑے اوے جندانا حضرت یعقوب علیہ السلام کٹھے پارا دے دیتے مرضیاں میرے مالک دیاں اوے پتران دی فوج دیتی اللہ حضرت یعقوب نو نریاں دیتیاں سیلوز محبوب نون اور تیاں تے پتر دیتے اللہ حضرت ایوب نون کسے نو کنج دیتا نہیں ابراہیم علیہ السلام ویکھیا داڑھی چٹی ہڈیاں بھی کمزور نہیں پر ریانا گیا ہاتھ چکل رب حبلی رب حبلی رب حبلی من الصالحین سارے کہو سبحان اللہ جنوں قرآن سن کے ٹھنڈ پئی جڑے جڑے جاگ دے بیٹھے ہو بولو جڑے سو گیا انہاں دی قسمت دی سو جانی اوے قرآن سن کے سارے پڑھنا سبحان اللہ آکھیا بابے رب حبلی رب حبلی رب حبلی من الصالحین اوے نبی نو بھی بیٹا چیتے آ جاندے جناب زکریا علیہ السلام نے بے موسم پھل ویکھے تے اوتے دو رکھتاں نہیں دتیاں اوتے دو رکھتاں نہیں دتیاں آکھیا مالکا جے بے موسم پھل بند کمریاں تے آ سکدے نے پچھلے بار بے موسم پتر کیوں نہیں آ سکدا اللہ پچھلے بار بیٹا کیوں نہیں آ سکدا آکھیا میرے زکریا سلام
سلام پھر جبریل آیا سلام پھر اوے زکریا پیغمبر پتہ نہیں کیڑے ٹوٹے دل نال ائی ٹھنڈا سا کھچ آئی اوے تیرے ٹھنڈے سا نے اجر سے پاک نوں نہیں ہلا دیتا ہے اوے زکریا پیغمبر اللہ نے جان یار نوں پتر دی بشارت دے گیا نالے کہہ دے کلا بیٹا نہیں اوے زکریا پیغمبر جے پچھلے پارے مانگی لے آئی بیٹا بھی دیا گا اوے لوگوں دے پپڑوں دے نام زمین سے رکھن والے دادا نانا چاچا ماما باپ مانا رکھ دی اوے میرے زکریا پیغمبر میں تیرے پتر دا نام سمان تے آپ یحییٰ رکھ دیتا ہے اوے میرے زکریا پیغمبر اگلی گل بھی سن لے اج پچھلے پارے تے میری کنڈی کھڑکا دیتی ہوں جے اج مینوں اند کر کے مینوں تانا دے دیتا ہے اوے میرے زکریا پیغمبر نام یاد رکھاں گا یحییٰ نام رکھاں گا اوے زکریا پیغمبر ہوے گا بھی سستار اوے زکریا پیغمبر اج جگراں کسے نوں اج دیاں بشارتاں نہیں ملی اوے میرے زکریا پیغمبر بیٹا دیاں گا نام یحییٰ رکھاں گا تے خوش ہو جا ہوے گا بھی اللہ دا نبی ہون تے کہہ دے سبحان اللہ ہوے گا بھی اللہ دا نبی اے اللہ دیاں تقسیماں اللہ جنوں چاہے پچھلے پارے دے جنوں چاہے نہ دے ابراہیم علیہ السلام نے رب حبلی رب حبلی من الصالحین شام کوٹیوں قرآن سن کے قلب جائے کرو اللہ جاندا جدی بھی گرمی ہوئے قرآن دی ٹھنڈک نال ہی تواڈے سینے ٹھرنے چاہیے نے آندنے یا اللہ بیٹا دے نہیں رہا جاندا بیٹا دے اللہ سونیا پتر دے نبیاں پچھلے پارے منگل لگا دے پتر پر مولا نیک دے نیک دیوی نیک دیوی نیک دیوی اوے نیک دیوی بڑی دعائی اوے منگیا کر اوے جے پتر ڈاکو تے چور تے شرابی بن جائے باپ دا جینا حرام ہو جائے اوے جے پتر بدماش بن جائے باپ دی گادی زندگی آکھیاں یا اللہ دے دے پر مولا رب حبلی دے یا اللہ ضرور دے من الصالحین پر نیک دین آکھیاں میرے خلیل مانگ لے آئی پچھلے پارے نیک منگ آئی تو نیک پتر منگ آئے میں پتر دیاں گا ایسا پتر کہ میرے آخری محبوب دا باپ ہوئے اندی لڑی جو نبی پیدا کرانگا اپنے یانوں اندی نسل جو پیدا کرانگا بیٹا مل گیا اماں جی حاجرہ علیہ السلام نال نکاح کیتا گیا ماں جی سارا نے آپ شادی کی تھی حوصلہ کر کے آپ نکاح کیتا ماں جی حاجرہ نال جیسے بیکھیا نا بیٹا مل گیا ماں جی نو اس ٹائم کوئی شیل ہے کہ ماں جی دا نک تے نشان لاندی ماں دی سراب شیل ہے کہ ماں جی دی ایتھے زخم لاندی اس واتے سراخ ہو جان گے ابراہیم علیہ السلام دا پیار زیادہ نہ کیتے پہ جائے تاں واتے ساڑی بولے جے ڈم دیتے کانویں اے ناکویں نشان لا دیتے دار لا دیتے اللہ دیا مرضیاں اے نشان لائے ماں جی نے سونا پالے اللہ نے حسن اور دوبارہ کر دیتے ہیں ان بیٹا ملیا بیٹا ویکھیا رب حبلی اوے پتر ملیا تے پتر ویکھیا تے باپ ویندا ہی رہ گیا سبحان اللہ بھی ایتھے لگدا مول ملدی سبحان اللہ تے بیٹھے آکھی جاؤ سبحان اللہ پھر کہہ دے جمعے جے بار بار کیا کرو سبحان اللہ کیونکہ نیکیاں بڑیاں ملدیاں نے سبحان اللہ کیا تسی شمس الہدى بار بار دے اللہ تم پاکے تم پاکے تم پاکے تم پاکے اندہ میں یا اللہ تم پاکے
کے سبحان اللہ تو پاک اللہ دا مینوں پاک پاک دا رٹا ماری جانا ہے جُتی پان لگائے میں تینوں گناہاں کو پاک کر دیتا ہے بار بار سبحان اللہ کیا کرو سونے نبی نے آکھی ہے ابراہیم علیہ السلام نے پتر نو ویکھیا راضی ہو گئے ابراہیم علیہ السلام کو ماں دی سارا نے ویکھیا ایک دن بعد روایتاں جیویں آندے ایک دن ابراہیم علیہ السلام ایویں قبر وچ ابراہیم علیہ السلام داخل ہوئے اسماعیل علیہ السلام لیٹے سن پتر لیٹے آئی چکے آئی اسماعیل نو چکے آمو متھا چومے چوم کے گودی چ بیٹھا لیا او تو ماں جی سارا باروں آئیاں انہیں ویکھیا کہ ابراہیم دا سارا پیاری پتر نال کہن لگی ابراہیم میں کر اینو جنگل تے چھڈ کے آئے دی ماں نو مینوں میں ایتھے نہیں رہن دینا جنگل تے چھڈ کے آ ابراہیم علیہ السلام پریشان ہو گئے اللہ سونیا کی کراں ادھر جبریل آ کے دروازے تے آکھیا اللہ دے دلیل زمین تے جیویں تواڈی بیوی سارا نے آکھے اللہ دا وی آسمان تے اے کوئی فیصلہ لے جاؤ انہاں دوواں نو جنگل چ لے جاؤ اوے شام کوٹیاں کیندا دل کردا اکو بیٹا ہوے او جنگل چ چھڈ اونج بھی پچھلا پارا ہوندا اس پارے پچھلے پارے تے ویسے بھی اولاد دی لوڑ ہوندی اولاد سہارا بن جاندا باپ نو سنبھال لیندا اوے شام کوٹیاں جیندا باپ پاپا بن گیا بڈھا ہو گیا باپ دی خدمت کر لو میرا اللہ تم جہانا چے رنگ دے گا مالا مال کر دے ابراہیم علیہ السلام ماں جی حاجرہ نو نال لے اسماعیل نو گودی چکیا اینے کوئی جاؤں پیسان او بھی پھل جنہ کو ہتھی پانی آیا او بھی پھل بڑا اڈا چیدے بیٹھایا جو نکلے اتھے لے آکے جنگل بیابانے قرآن نے آکھا بھی وادن غیر ذی زرعن بھی واد میں نہ جنگل بیابانے پہاڑ نہ بندہ نہ بندے دی ذات ہر منے پہاڑی پہاڑ نے حاجیاں نو پتا ہے جنہ مکہ ویکھے ہیں جدھر ویکھو پہاڑی پہاڑ دیاں تپشاں نے پہاڑی جا کے ایک پہاڑ دے نال بٹھا دیتا بٹھان تو بعد تو حکم ہویا میرے یار پیچھے مڑ کے ویکھنا بھی نہیں نکل جائے تو نکل جا پیچھا مڑ کے نہ ویکھی ابراہیم علیہ السلام اللہ دے حکم دے پابند نے پیچھا منہ کرن لگے تے ماں جی نے کرتا پھڑے آکھیا اللہ دے خلیل تے سانو کیوں چھڈ کے چلے ہو جے ساڈے کولوں غلطی ہو گئی ہے غلطی میرے کولوں ہوئی میرے پتر دا کی گناہ ہے جے غلطی ہوئی گئی ہے تے میں معافی منگنی ہے ایتھے نہ چھڈ کے جاؤ ایتھے جنگلے میں عورت ذاتاں کتھے لے کے پتر جانگی ابراہیم علیہ السلام دا گلے جن رگ ہو رہا جاندہ اکھاں چی اتھروں آگئے کہنے لگے نہیں حاجرہ میں بے باساں تو جانتے تیرا رب جانے میں بے باساں اتھے میرا چارہ نہیں جو حکم سی میں کر کے وکھا دیتے ماں جی نے سنیا کہ اللہ دا ڈرے میرے بارے اللہ دا حکم ہے ماں جی کہنے لگی حضرت ستواری جاؤ جنہیں ان دا ڈرے تے میں کدی ضائع نہیں ہونے دے ابراہیم علیہ السلام واپس مڑے راج دعا منگی ربانا انی اسکنتو من ذریتی بواد غیر ذی زرعن عند بیتک المحرم اللہ سونیا میں پتر نو چھڑ کے جا رہے ہیں جنگل بیابان ہے اللہ کچھ نہیں منگتا کوئی سوال کرنا میرے پتر نو 5 ٹائم دم اللہ میں سمجھو نبی بیان نہیں اللہ میرے پتر نو پکا نمازی بنا دے
ਮਾਂ ਜੀ ਹਾਜਰਾ ਕੋਲ ਸੱਤੋ ਸਨ, ਜਿੰਨੇ ਕੋ ਹੈਨ ਸਨ ਮੁੱਕ ਗਏ, ਪਾਣੀ ਵੀ ਖਤਮ ਹੋ ਗਿਆ, ਆਪ ਤੇ ਸ਼ੈਖ ਖਾਦੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਛਾਤੀ ਵਿੱਚ ਦੁੱਧ ਵੀ ਨਹੀਂ। ਮਾਂ ਜੀ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ, ਇਸਮਾਈਲ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਬੇਟਾ ਬਿਲਕਦਾ ਰੋਂਦਾ, ਪਾਣੀ ਮੰਗਦਾ, ਦੁੱਧ ਮੰਗਦਾ, ਨਾ ਛਾਤੀ 'ਚ ਦੁੱਧ ਤੇ ਨਾ ਹੀ ਕੋਲ ਪਾਣੀ। ਮਾਂ ਨਾ ਸ਼ਾਮ ਕੋਟੀਆਂ ਮਾਂ ਨਾ, ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਬਿਲ ਕੇ ਮਾਂ ਦੀ ਕੀ ਕਫੀਅਤ ਹੁੰਦੀ। ਮਾਂ ਜੀ ਹਾਜਰਾ ਉੱਥੇ ਬਿਠਾ ਦਿੱਤਾ, ਪੱਥਰ ਦੇ ਨਾਲ ਅੰਧ ਕਰਕੇ ਬਿਠਾ ਦਿੱਤਾ ਤੇ ਦੌੜ ਲਾ ਦਿੱਤੀ ਸਫਾ ਪਹਾੜੀ ਤੇ। ਇਧਰੋਂ ਸਫਾ ਤੋਂ ਦੌੜ ਲਾਈ ਮਰਵਾ ਤੇ, ਉੱਥੇ ਪਹਾੜੀ ਤੇ ਚੜ ਕੇ ਫਿਰ ਪਿਛਾਂ ਸਫਾ ਤੇ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਆ ਮਾਂ ਜੀ ਭੱਜਦੀਆਂ ਨੇ, ਕਿਤੇ ਮੈਨੂੰ ਦੂਰ ਦਰਾਜ਼ ਨਜ਼ਰ ਪਾਣੀ ਆ ਜਾਏ, ਕਿਤੇ ਨਜ਼ਰ ਆਏ ਤੇ ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਆਓ। ਮਾਂ ਜੀ ਸਫਾ ਤੋਂ ਮਰਵਾ ਤੋਂ ਸਫਾ, ਮਾਂ ਜੀ ਨੇ 7 ਚੱਕਰ ਲਾ ਦਿੱਤੇ। ਅੱਲਾਹ ਨੇ ਸੋਹਣਿਆ ਓਏ ਮੇਰੀ ਬੰਦੀ ਹਾਜਰਾ ਅੱਜ ਸਫਾ ਤੇ ਮਰਵਾ, ਅੱਜ 7 ਚੱਕਰ ਲਾ ਕੇ ਅੱਜ ਦੌੜ ਕੇ ਮੇਰੀ ਬੰਦੀ ਨੇ ਵਖਾ ਦਿੱਤੇ। ਓਏ ਕਿਆਮਤ ਕਰਾਂ ਜਿੰਨੇ ਵੀ ਹਾਜੀ ਆਉਣ ਵਾਲੇ ਹੋ, ਉਮਰਾ ਕਰਨ ਵਾਲੇ ਹੋ, ਮੇਰੀ ਬੰਦੀ ਦੇ ਵਾਂਗੂ ਤੁਹਾਨੂੰ 7 ਚੱਕਰ ਲਾਣੇ ਪੈਣਗੇ। जिन्ने 7 चक्कर ना लाए उमरा मुकम्मल नहीं, जिन्ने 7 चक्कर ना लाए उनके लाखां रुपये लाए नहीं जाएंगे। ओए मेरे इब्राहिम अलैहिस्सलाम दे अम्मा जी हाजरा दी शान वेखो, अल्लाह दे ओ मेरे पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं तुहानू सारे जहानां दा सरदार बना दित्ता। इस गल अंदर शक नहीं, पर मेरी बंदी वांगू तुहानू नसना पैगा। ओए मेरे नबी दे यारो अबू बकर सिद्दीक सोने तुहाडी शान बड़ी है, तुहानू नसना पैगा। उमर दी तुहानू भजना पैगा, उस्मान वाली तुहानू भजना पैगा। जिथे मां जी हाजरा ने 7 चक्कर लाए, अल्लाह ने मां जी दा नसना कुरान बना दिता है। इन्ना सफा वल मरवा मिन शाइरिल्लाह, अल्लाह दा सफा मरवा मेरी निशानियां बन गईयां। उथे मां जी हाजरा ने दौड़ लाई, आखिर वेख्या मां जी ने पानी लभदा नहीं, गैबी आवाज आई नहीं, हाजरा हाजरा की लभनी इथे लैन की आई। मां जी सज्जे खब्बे वेख्या, इथे मैनू आवाज़ां मारन वाला कौन, इथे ना बंदा ना बंदे दी जात। सज्जे खब्बे मने वेख्या आवाज़ां पहाड़ां चों आ रहीआं ने, हाजरा इथे लैन की आई। इथे किंदे हवाले किंदे सफुरत लभनी की। मां जी कह लगियां मैं इथे अल्लाह दी सफुरत बैठी हां, आवाज़ देने वाला आवाज़ दे के आंदा नहीं, हाजरा ऐ लभनी की एवें भज्जी फिरनी लभनी की आंदी ओ मैं लभनी मेरा पुत्र प्या बिलबिलदा पानी लभनी। आवाज आई नहीं, हाजरा पुत्र दे कोल जा, पुत्र जिथे अड्डियां मार दई जाके वे पानी पे चल गई। बाद लिखन वाला लिखा जिबरील आवाज़ां देंदे पैसा। अम्मा जी हाजरा पुत्र वाले दौड़ लाई, इस्माइल अलैहिस्सलाम दियां अड्डियां थल्लों ठंडे पानी दा चश्मा पिया चलदा। ठंडा पानी अड्डियां चों पिया निकलदा, ठंडा पानी अड्डियां चों पिया निकलदा, ठंडा पानी पैरां दे जिथे अड्डी मारी सी चश्मा पिया चलदा पहाड़ विचों। और शाम कोटिया पहाड़ां ते अड्डियां वजन, ओए पानी दा चश्मा चल पैना कदा कमाल। ओए कमाल से साल अंदर मेरा सोना नबी हाथ करके करे अल्लाह हाथ चों 5 नहरां जारी कर देवे। ओए पहाड़ा जो ते पानी आम निकल पैंदा, इधर जाओ कश्मीर दिया लागे च, ओए पहाड़ा जो चश्मे पे चलते ने, पहाड़ा जो ते पानी आम निकल गए। इस्माइल अलैहिस्सलाम दी अम्मी वेख्या पानी निकलदा पे, मेरे पुत्र दी हड्डियां चों पानी निकलदा पे। मां जी छेती नाल
اتھے جو بجری پئی سی پتھر نکے نکے پیسن ماں جی چھتی نالی بننا مار دی بھی زم آندھی پئی زم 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 ایندہ میں نے یا رک جا رک جا رک جا زم دا میں نے رک جا رک جا رک جا ماں جی منے منے بننا پاندھی پئی رک جا میرے سونے نبی کا فرمان ہے کہ میری ماں حاجرہ اللہ میری ماں دے حال دے رہے فرما دے جے میری ماں حاجرہ اے بننا نا پاندھی تے اللہ نے زم زم دی ناری چلا دے رہی سی جے ماں جی حاجرہ پانی نہ ہوتے بن دی بننا پاندھی اللہ نے زم زم دی ناری چلا دینی سی پتہ نہیں کتھوں تک زم زم دا پانی جانا سی اماں جی حاجرہ نے کیا زم زم ٹھہر جا منے منے بننا پا دیتا اللہ نے آکھیا نہیں حاجرہ جتھے بننا پا دیتا ہی پانی اتھوں ہی نکلے گا اتھی رہ گا نہیں کتے بھی جا سکتا زم زم دا پانی بڑا انہا زور لے بھی پیپ دے ذریعے مدینے پہنچے اتھے بھی نہیں پہنچ سکتا ایڈی ہیوی مشینری لائی زم زم دا پانی کھچ کے کسے منے کریے جاوے کیویں ساڑی ماں نے آکھا زم زم رک جا رک جا تاکہ اتھوں تک کسے ہوتے سعودیہ جنا کسے بادشاہ دے اتا مالک جنا پیر پاکنا اتھے کھچیا پانی اتھے نہیں پہنچ سکتے جننے لے جانا اتھوں کہنیاں جے پاک احترام نال تے پہنے کوئی لے جائیں دنیا پوری تھی پر کھچ کے پانی اوئے نہیں جا سکتا ساڑی ماں حاجرہ دے آکھیا زم زم رک جا اللہ کہنی حاجران تیرے منہ چوں نکل گیا قیامت تک پانی اتھی محدود رہ گیا ماں جی حاجرہ اسماعیلوں پانی پھیلان دیا نے اسماعیلوں پانی پھیلایا پانی دا کنواں کھولنا ایک قبیلہ کولوں دی گزریا ایندہ نا جرم قبیلہ انہیں ویکھیا ایتھے پرندے اڑتے پانے انہاں آکے پتہ کیتا ایتھے پانی کہن لگے ماں جی اسی پانی پی سکنے آئیں ماں جی نے اجازتاں دے دیتیاں انہاں پانی پی لیا کہن لگے ماں جی اسی کتے پڑاؤ ڈالنا چاہنے سام ایتھے جو پانی ہے تو اڈیاں اجازتاں ہونا اسی ایتھے پڑاؤ ڈال لئیے ایتھے رہ لئیے ماں جی کہن لگیاں ہاں تسی رہ سکتے ہو پر ایک میری گل لکھ لو اے شرط اے زم زم دا پانی اے میرے قبضے چ رہ گا اے میرے اندر رہ گا ایتھے تھوڑیاں حکومتاں میں نہیں ہوں دینیاں ویسے جنہ مرضی استعمال کر لو پر زم زم تے قبضہ میرا رہ گا کہن لگے سانو شرط منظور ہے انہاں ایتھے پڑاؤ ڈالیا اللہ سونیا اے تیریاں حکمتاں تو ہی جانیا انہاں ایتھے پڑاؤ ڈالنا سی انہاں ایتھے آکے اپنا قافلہ رکنا سی ابراہیم علیہ السلام دے اس بیٹے نو چھڑ کے آنچے حکمت اے تم قافلہ لنگنا سی اللہ نے مکہ شہر آباد کرنا سی او سن اصل لوگ مکے دے اس لوگاں تو آغاز ہویا ہے مکے شہر دا جرم قبیلے دے پڑاؤ ڈالن تو انہاں تو آغاز ہویا ہے مکے شہر دا اسماعیل علیہ السلام انہاں دے وچ رہ لگ پے آپس وچ مل جل گئے اللہ دیاں مرضیاں انہاں پڑاؤ ڈالیا اللہ نے اس جگہ تے جتھے اج مکہ اللہ نے اس قبیلے دی وجہ کر کے اوتھے پورا مکہ شہری آباد فرما دیتا دعا فرماؤ اللہ سانو مکہ دیاں بار بار زیارتاں نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین